اللہ دے محبوب علیہ السلام نے فرمایا اگلا سبب جدو مسلمان شریعت محمدی دے خلاف فیصلے کرنگے، جدو حکمران تے جناب عدالتاں اندر بین والے جج قرآن و سنت دے خلاف فیصلے کرنگے، ادونا دا زوال شروع ہو جائے گا۔ ایک لمبی تے طویل حدیث تواڈے سامنے میں مختصر کر کے پڑھن لگا وا۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے نبی علیہ السلام ساڑھے والمتوجہ ہوئے، فرمایا یا معاشر المہاجرین خمسن اذبت لیتم بہن وعوذ باللہ ان تدرکوہن لم تظہر الفاحشۃ فی قوم قط حتی یعلنوا بها الا فشا فیہم الطاعون والاوجاع التي لم تکن مضت فی اسلافہم الذین مضوا ولم ينقص المكيال والميزان إلا أخذوا بالسنين وشدة المؤونة وجور السلطان عليهم ولم يمنعوا زكاة أموالهم إلا منع القطر من السماء ولولا بہائم لم يمطروا ولم ينقضوا عہد اللہ وعہد رسولہ الا سلط اللہ علیہم عدوا من غیرہم فاخذوا بعض ما فی ایدیہم وما لم تحکم ائمتہم بکتاب اللہ ویتخیروا مما انزل اللہ الا جعل اللہ باسماہم بینہم۔ اللہ دے محبوب پیغمبر دی عربی عبارت دی حدیث تو اٹھے سامنے میں پڑھئیے، کمی بیشی معاف تے تو جو میرے وال اللہ دے محبوب پیغمبر دے صحابی سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے نبی پاک نے فرمایا اوہ مہاجرین دی جماعت ایک وقت انجدہ آئے گا جدو 5 گلاں دے اندر تسی مبتلا ہو جاؤ گے۔ اللہ دے نبی فرماندے نے اللہ دی پناہ چاہنا وا اس وقت تو میں تواڈے بارے اللہ دی پناہ چاہنا وا جدو تسی 5 گلاں دے اندر 5 گناہاں اندر مبتلا ہو جاؤ گے۔ پہلا گناہ اللہ دے محبوب پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے میری قوم علانیہ فحش تے برائی کرے گی، میری قوم علانیہ بے خیائی کرے گی، میری قوم علانیہ زناکاری کرے گی تے اللہ پاک انہوں سزا کی دوے گا۔ اللہ پاک دے پیغمبر فرماندے نے جدو قوم دے لوگ زانی ہونگے تے بے خیا ہونگے اللہ پاک انہوں سزا اے دوے گا، کئیانو اللہ طاعون دیاں بیماریاں اندر مبتلا کر دوے گا اور کئیانو اللہ تعالیٰ ایسیاں بیماریاں اندر مبتلا کرے گا جڑیاں بیماریاں نام معلوم ہون گیاں جڑیاں بیماریاں پہلا کسے نے نہ دیکھیاں ہون گیاں نہ سنیاں ہون گیاں۔ اور دوسرے نمبر تے اللہ دے محبوب پیغمبر جناب محمد ابن ماجہ دی حدیث ہے صلی اللہ علیہ وسلم فرماندے نے 5 گناہ بھی ہون گے تے 5 سزاواں بھی انہاں نوں موقع تے دتیاں جان گیاں۔ اے پہلی سزا پہلے گناہ دی مل گئی ہے، یقین جانو دیکھ لو جڑے فحش گو نے جڑے بے حیا لوگ نے اکثر تسی بیمار ویکھو گے اور ایسیاں بیماریاں انہاں اندر پائیاں جان گیاں۔ آج میرا ملک اس بیماری اندر مبتلا ہے، برائی اندر مبتلا ہے، زناکاری اندر مبتلا ہے، بدکاری اندر مبتلا ہے۔ آج جناب پاکستان نو چھوڑو اپنے ملک نو چھوڑو، جے میں تواڈے لاہور دی گل کر لواں کیا لاہور دے اندر زنا دے اڈے موجود نے کہ نہیں موجود؟ بادشاہی مسجد دے جناب سائے دے نیچے بے حیائی دے اڈے موجود نے کہ نہیں موجود؟ کلمہ پڑھنے والے مسلمان ملک دا نام پاکستان لا الہ الا اللہ دے نام تے آزاد کیتا گیا ہے، پھر زنا دے اڈے جناب حکومت دی نگرانی دے اندر چل دے پینے، بے حیائی دے اڈے ہر شہر دے اندر غیر مسلم تے کتے رہ گئے، مسلمانہ حکمرانہ دی نگرانی دے اندر چل دے پینے، پھر کہیں دے رب ساڑھے
تے رحم نہیں کردا، پھر کہندے مہنگائی ہو گئی ہے، پھر کہندے ساڈے اُتے غربت آ گئی ہے۔ رب کہندا ہے ہو جی قوم گندی اُتے میں رحم نہیں کردا جس قوم دے مسلمان حکمران فحاشی دے اڈے اپنی نگرانی دے اندر چلاندے کھومن۔ رب کہندا ہے بما کسبت ایدی الناس، اے تواڈیاں ہتھاں دی گندی کمائی دا نتیجہ ہے۔ اور اگے سنو میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، ذرا توجہ فرما، میں اپنی جناب حدیث پوری کرا مکمل کریے بات۔ میرے پیغمبر فرماندے نے دوسرے نمبر تے انہاں دے اندر دوسرا گناہ کیڑا آئے گا؟ اللہ دے نبی فرماندے نے او لوگ ناپ تول دے اندر کمی کرن لگ جان گے۔ فرمایا ناپ تول اندر کمی کرن گے تے مسلمان، ہے کسی غیر مسلم دی گل نہیں ہو رہی، یہ اللہ دے نبی نے مسلمانہ دی گل کیتی ہے۔ فرمایا ناپ تول دے اندر کمی کرن گے۔ دوسرا گناہ ناپ تول اندر کمی، کہ یقین جانو ہن مسلمان ہے، وڈی ساری نے داڑھی رکھی ہے تے ایک کریانے دی دکان چلا رہا تے نال بڑا داڑھی تے ہاتھ پھیر کے کہندا ہے سرکار میں تے کسے نو پتہ بھی نہیں لگن دیندا، میں تے کسے نو پتہ بھی نہیں لگن دیندا اگلے نو گاہک نو، تے میں ہوندا سودا اودے نال فراڈ کر کے اودے نال اودے کول پیسے بٹور لینا، پیسے بہتے لینا وا، سودا گھٹ دینا وا۔ میں تے اگے کہنا وا پہلا جناب وٹے والا ترازو سی وٹے والا، ہن جدید دور آیا تے کمپیوٹر دور آ گیا، ہن وٹے والا کام ہی ختم ہو گیا ہے، ہن چلن لگ پیا کمپیوٹر جناب، کمپیوٹر ترازو، کمپیوٹر نمبراں والا ترازو، نمبراں والا، تاکہ کسے سیدھے بندے نو پتہ ہی نہ لگے میری دولت تے ڈاکا کنج پیا وجدا ہے، تاکہ کسے نیک تے ایماندار سادہ مسلمان نو پتہ نہ لگے میری دولت کنج لٹی جا رہی ہے۔ اے وڈے لٹیرے ساڈے مسلمان گھٹ تول دے نے تے اللہ دے پاک پیغمبر فرماندے نے گھٹ تولن والیاں نو رب سزا کی دے گا۔ توجہ کرنا میرے سونےو، کتے سزا ساڈے اندر جناب موجود تے نہیں۔ اللہ پاک ایسی قوم نو قحط سالی اندر مبتلا کر دے گا، گھٹ تولن والیاں نو اللہ قحط دا منہ وکھائے گا، اور دوسرے نمبر تے اللہ انہاں دی معیشت تنگ کر دے گا، گزران بسر انہاں دی تنگ ہو جائے گی۔ آقا فرماندے نے اور پھر وہ لوگ اپنے حکمراناں دی زیادتی دا شکار ہو جان گے۔ اللہ دے نبی فرماندے نے اللہ پاک انہاں تے قحط لے کے آئے گا۔ تسی کہو کہ مولانا قحط دی گل کیتی جے، اب ویکھو زمیناں تے گندم وی اگاندیاں پیاں نے، زمین تے جناب دہان وی کاشت ہو رہی ہے، تسی کہندے ہو کہ قحط سالی اندر رب مبتلا کر دے گا۔ آؤ جے گل دا جواب میرے کو سننا چاہندے جے تے میں تانوں سناواں، گندم وی اگدی پئی ہے، دہان وی کاشت ہوندی پئی ہے، لیکن اے دے باوجود گندم میرے تیرے منہاں تک نہیں آندی پئی۔ گندم بھی بہت زیادہ وے، لیکن چاول بھی بہتے زیادہ کاشت ہون دے باوجود میرے تیرے منہاں دے اندر نہیں آندے پے۔ ایک ہی ہو رہا ہے، رب کہندا میری جناب قوم نال تو ڈنڈی مار، رب تینو ڈنڈے پہ مار دائی، تو مار ڈنڈی میری قوم دے نال، اور رب تینو ڈنڈے پہ مار دائی، تنگی دے، معیشت دی کمی دے، اور حکمرانہ دا جناب ویکھو نا، حکمرانہ دا ظلم مسلط ہویا کہ نہیں ہویا۔ میرے نبی فرماندے نے حکمران اس قوم نو تنگ کر لگ پین گئے، جڑی قوم گھٹ تولن لگ پیا گی۔ اب ویکھ دے نہیں جے او حکمران اپنی جگہ تے کمرے اندر سمو کے اپنے جناب موج مستیاں دے اندر انہاں دے پانوں پاویں کو مر جاوے پاویں کو زندہ رہے، او کہندے نے ووٹ سانو چاہیے نے، لیکن اسی ساڈی بدھو قوم ہے، اور جنہ تسی پیار حکمراناں نال کردے ہو اینا پیار آمنہ تے لال نال کرو تے ولی نہ بن جاؤ۔ ایسے ایسے بے وقوف ویکھے نے جڑے سیاستداناں دے مگر لگ کے تے آپس دے جھگڑیاں دے اندر، جڑے سیاستداناں دے پیچھے لگ کے اپنے تعلق چھوڑی بیٹھے نے، سیاستداناں دے پیچھے لگ کے اپنا تعلق برباد کری بیٹھے نے۔ دعا کرو اللہ پاک سانو سارے انو نصیحت اسلامی لین دی توفیق نصیب فرمائے۔ میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ